سب توں پہلے تمام تر دوستاں نوں میں بندہ ناچیز عدیل احمد عدیل دی طرفوں السلام علیکم۔ اس توں بعد حکم آ میرے پیارے بھائی مہر جعفر سیال صاحب دا، بھائی جہانگیر علی لاڑا صاحب دا، بندہ ناچیز حاضر ہے۔ تساں جتنا سننا ہے میں اتنا پڑھنا۔ استاد جی اجازت ہن۔ ہاشمی صاحب، بابا جی، علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ علی دے پتراں دی شان ویکھو تے در تے جھکدا جہان ویکھو۔ عدیل دھڑ توں سر جدا ہے، نیزے پڑھدا قرآن ویکھو۔ واہ بھائی واہ۔ بابا جی، میری عقیدے والے بندے نال گل ہے۔ مرشد۔ بھائی، توں ساڈا شاکر شجاع آبادی۔ دکھیا کی جانے چین کی اے، میم توں پچھیں عین کی اے۔ عدیل میری نہ گل منی، قرآن توں پچھیں حسین۔ پہلے دوہڑا، بلکہ اج میں بسم اللہ، مہر جہانگیر لاڑا صاحب، استاد جعفر سیال صاحب، استاد جی، اج میرا دل ہے کہ میں ہک بولی توں آغاز کراں۔ مرشد، بولی ویکھنی ہے، جدوں بندہ کسے نال لڑدا تے مڑ کریندا کی ہے؟ ساڑا کڈھے شریکاں وچ بیلیا، ساڑا کڈھے شریکاں وچ بیلیا، عدیل نوں عدیلو سد کے۔ ساڑا کڈھے شریکاں وچ بیلیا، عدیل نوں عدیلو سد کے۔ استاد جی، دوئی بولی مڑ۔ کائیں سجن کرے نہ بے تکیاں، عدیلو مینوں کی آکھنا ہے۔ بالکل، ٹپا بیک دوہڑا کہ بے عیب رلا لے زندگی وچ، تیرا عدیلو بہوں گنہگار ہے۔ استاد جی، بے عیب رلا لے زندگی وچ، تیرا عدیلو بہوں گنہگار ہے۔ ویکھیں وطنا میرے سانگے دا، تیری ذات تے ساری بھار ہے۔ تے شالا رش نہ گھٹی درباریاں دا، رہوی بھریا نت دربار ہے۔ جیہدے ناں دے گانے ہتھ چ پاؤ، ہووی توڑ دا سانگے دار ہے۔ جیہڑے بندے چپ کر کے کھلے ہو، تہانوں سمجھ نہیں آندی پئی، میں انہاں نال مخاطب ہاں کہ جیندے مگر عدیل توں وکیاں، او اگاں وی وکنوں گیا۔ استاد جعفر سیال صاحب، استاد ہاشمی صاحب، سید امتیاز عزیزی صاحب، کہ جیندے مگر عدیل توں وکیا، اگاں وی وکنوں گیا۔ یار او سگواں سنگت دے گھوڑے توں موڈھے مار کے دھکنوں گیا۔ تے جدوں اپنے منہ تے لگیاں نی، کجھ اداں دے ٹکنوں گیا۔ اج کدے نہیں ٹولے سنگتاں دے، راہ ہک دا ہکنوں گیا۔ یار، اینی بھیڑی داد تاں مینوں کدی نہیں کدی ہوئی، جیویں تسی دیندے۔ کدی تاڑی مارو نا۔ ارمانی صاحب۔ جی۔ جی۔ استاد جی، میں پڑھنا استاد جی، اک ہور شعر تہانوں نواں سنا لواں کہ ساری زندگی تیریاں منیاں ہن، تیتھوں ڈھول منائیاں میں نہیں۔ ساری زندگی تیریاں منیاں ہن، تیتھوں ڈھول منائیاں میں نہیں۔ تھارے تھارے سنگتاں بے لجیا، تیرے وانگ بنائیاں میں نہیں۔ متاں سمجھیں غرض عدیل نوں آ، لیکاں پیار نوں لائیاں میں نہیں۔ تینوں چھڈیاں دولتاں ڈھیندیاں ہن، سٹ گھتیاں چائیاں۔ بسم اللہ، استاد جی، میرے واسطے مشاہد ایوارڈ ہے۔ استاد الشعراء فخر ادب مہر ظفر عباس حمل بھلوانہ صاحب، ایہہ برکت والے پیسے میں وکھرے رکھنا۔ استاد جی دعا دے دے اک دوہڑا کہ مینوں یار، مینوں لٹ کے محل تینوں بنیا، چلو کفن نوں جیب لوا لے۔ سائیں، کہ مینوں، بسم اللہ، میرے واسطے اک ہور فخر کہ میرا وڈا بھرا آ گیا، بھائی جان، کہ مینوں لٹ کے محل تینوں بنیا، چلو کفن نوں جیب لوا لئی۔ توں لے لئیں شاباشاں ملخ دیاں، میتھے چار شریک ہسا لئیں۔ تیرے وانگ عدیل منافق نہیں، تے کیوں اپنا صرف پنا لئیں۔ میرا یار خوشامدی ٹولے توں، توں رانی خان سدا لئیں۔ استاد جعفر سیال صاحب، مہر جہانگیر للوانہ صاحب، آل سنگت دی نظر۔ واہ بھائی واہ۔ للوانہ چاک آلیو، کہ تہاڈی روح وچ جے میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ میں تہاڈی روح وچ جے میں بھل کے آواں تے مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ جس گل توں میرا ہاں سڑدا، اس گل نوں رڑکیا نہ کر۔ اک گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انج لون عدیل دے زخماں تے بے دردے چھڑکیا۔ آکھے بھرا اک دوہڑا ہور، اس توں بعد آخری کلی پھر استاد نوں سننا ہے۔ کہ اک شخص غریب دے ہنجواں دے نت لوڑھے سن کے روندا۔ استاد جی مہربانی۔ اک شخص غریب دے ہنجواں دے نت لوڑھے سن کے روندا ہے۔ اوہدے کئی ہمراز عدیل نوں دسیا، میرے چوہڑے سن کے روندا ہے۔ مرشد مڑ کی کریندا ہے؟ میرے جگر تے جیہڑے کیتے سوں پھٹ کوڑے سن کے روندا ہے۔ کلا بہہ کے ہن ٹک ٹاک راتوں میرے دوہڑے سن کے۔ جی بھائی عاقب صاحب، استاد جی، شعر ویکھنا ہے کہ مینوں لٹ کے، میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ شعر سنن والے بندے، بھائی عاقب صاحب، کہ میرے گل صدمات دا چولا ہویا، اتے ہوئے غربت دے بیڑے۔ یار مٹھی ہک دے ویہلیاں ہونیاں ہوئیاں، ہوئے وتیے جیڈے چیڑے۔ چڑھے آندے نے اوہنوں ہر ویلے خسراں دے سیک توں بھیڑے۔ اوہدے سجن عدیل سجاب توں مکرے، دکھاں دے علاج نہ چپیڑے۔ بھائی جعفر سیال دی نظر دوہڑا، بلکہ میرا I D card دوہڑا۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں ناڑیاں۔ میں دوبارہ دانا، انہاں دا دل نہیں کوئی نہیں سننا، اک تاڑی مارو نا۔ چلو میرے شعر نہ دیو، اے دیو، ایں سمجھ لو کوئی محتاج بندہ آیا کہ تو کلا محتاج سمجھ کے تاڑی مارو۔ سائیں، کہ تائیں سجن وجود نوں ونگ پے گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں، تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ ایہو آکھ کے آخر کالیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لے سانبھ عدیل جو ہو گئیاں میرے کان بے لوڑیاں۔ استاد شعرا بیٹھن، بھائی اگے بیٹھا ہے۔ صرف دو مصرعے تہاڈے ذوق واسطے نویں غزل دے۔ آزاد قافیے تے نظم ہے۔ شاہ جی ویکھنا ہے کہ سدیا مینوں چن نی زلفاں کھلار کے، یار غربت وی ول گئی ہے باہواں کھلار کے۔ سدیا مینوں چن نی زلفاں کھلار کے، یار غربت وی ول گئی ہے باہواں کھلار کے۔ استاد جعفر، مہر جہانگیر، بھائی عاقب، شعر ویکھنا ہے اج مڑ کسے دا یوسف وکنا اے مصر دے وچ۔ واہ بھائی واہ۔ اج مڑ کسے دا یوسف وکنا اے مصر دے وچ۔ یار بیٹھی اے ہک زلیخا اٹیاں کھلار کے۔ مرشد مہربانی۔ آخری جوڑا کہ تیری جدن عدیل دے بدلے وچ لگی نہیں ہک سود دی اٹی۔ تیری جدن عدیل دے بدلے وچ لگی نہیں ہک سود دی اٹی، مڑ سانبھ کے رکھ بھن بھور بھاویں یا ویچ بنا لے کھٹی۔ معذور دے نوں احساس کیتا، کیتی نوں ظلماں دی گھٹی۔ آکھے بھرا میرے بت دی حالت ویکھ تے سہی، اجے ناچیز نوں وٹی۔ مرشد ہک ہور گل کرینا، شاید آ جیہڑا ماما لبھیا تے آلے ہتھ بنھی کھلا اے، اوہدے ہتھ کھل جاون۔ دو بندے کہنا لگدا جی، ویس وٹا کے باہر جہانگیر اوہدے شہر گیا اے۔ پچھدا پچھاندا اوہدے بوہے تے دستک دتی اے۔ اگوں اقبال آیا اے۔ ساڈا فیر ویکھی اس بندے دا، اس پچھیا، فلانے ناں دا بندہ ہے؟ اس آکھیا ہے۔ اوہنوں جا کے دسیا، تیرے کول مہمان آئے نیں۔ بندہ اندروں بھج کے آندا، استاد جی۔ چلے اس سوالی نوں ایہدا بوہا بند چا کریندا اے، سوالی اتھاں ہی بہہ جاندا اے۔ جیہڑی سوالی گل کیتی، میں اپنے بھرا عاقب اور استاد سمر دے چودھری شعر پاواں کہ اسی ذات دے پینے کوئی نہ سے، کاسا آپ چوائے چپ کر۔ کہ اسی ذات دے پینے کوئی نہ سے، کاسا آپ چوائے چپ کر۔ کسے وسدی شے دا حق اے ماموں، میرا حال ونڈائے چپ کر۔ تے میرا دل اک ریت دی کوٹھی آ۔ او چٹا بھرا، میرا دل اک ریت دی کوٹھی آ، ٹھڈا مار کے ڈھائے چپ کر۔ کھلے زخم عدیل نمانے دا، مڑ آن ڈکھائے۔ آخری دوہڑا، واللہ با خدا، سارے بھراواں، امید کرنا بھائی اس دوہڑے تے جنہاں بھراواں بولیا ہویا، او آخری مصرع میرے نال پڑھنے۔ بابا جی، پہلوں بختاں چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ بھائی، بڑا وڈا ظلم وی تیرے نال ہی ہویا۔ پہلوں بختاں چھڈیا، مڑ لگدے چھڈ گئے۔ سنگ توڑ نبھایا غربت، کنڈ مگر کھلو کے بھیڑ دے وچ میرا مان ودھایا غربت۔ جیہڑا بخت وچ میں بندہ کر نہیں سکیا، او راج کرایا غربت۔ کیوں لوک اعتراض عدیل کریندے نیں، مینوں شاہ سدوایا اے غربت۔ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہم ہی سو گئے داستاں کہتے کہتے۔